بڑا مشکور ہاں جڑے دوست اج دی بزم دی رونق بنے نے صدر بزم استاد الشورا میاں محمد اسحاق ساتھی صاحب زیر قیادت فرما رہے ہیں استاد محترم ملک ناصر علی عاقل صاحب آج دے بزم دے اچھے پرانے ماشاءاللہ غلام شبیر کشور صاحب نیر عباس تیمور صاحب اور محترم المقام مقبول حسین تسلیم صاحب ساڈی پوری بزم کی طرفوں سمین قلب تو سارے آمن والے دوستوں خوش آمدید سلامت روز چند منٹ دی حاضری استاد محترم ملک محمد افضل فیض صاحب آپ تو اجازت لے لے رہے ہیں اس جملے تو شاہ جی کر رہے ہیں استاد جی سلامت روز ماشاءاللہ اللہ نو مندہ نبی لکھ چویاں ہزاراں نو میں کوشش کرنی ہے تو انو لفظاں دی سمجھ آوے تساں کوشش کرنی ہے اگر سمجھ آوے تو پھر بولنا ہے اللہ نو مندہ نبی لکھ چویاں ہزاراں نو مندہ میں روز جزات ملائکہ نو مندہ سمانی کتاباں میں چاراں نو مندہ چھوٹا سے تواڈی نوازش تسی تشریف لے آئے ہو خصوصی اگلیاں دو سطراں تواڈی نظر اللہ نو مندہ لفظ کم و بیش ہے لیکن شعری اچھی اجازت اللہ نو مندہ نبی لکھ چویاں ہزاراں نو مندہ میں روز جزات ملائکہ نو مندہ سمانی کتاباں میں چاراں نو مندہ المختصر سن منور میاں میں لفظ ویکھنا ہے المختصر سن منور میاں میں نبی پاک دے پاک یاراں نو مندہ 14 نو مندہ میں 5 نو مندہ حق دے اماماں میں 12 نو مندہ باجی واہ کیا بات سلامت استاد ساکی صاحب 14 نو مندہ میں 5 نو مندہ حق دے اماماں میں 12 نو مندہ دو مصرع ایک گل دی گل نہیں چھان کے دیکھو خالق دی کل کائنات ہے ایک گل دی گل نہیں چھان کے دیکھو خالق دی کل کائنات ہے بے مثل جہان تے فقط منور لاجپال حسین دی ذات مہربانی ایک گل دی گل نہیں فقط منور ایک گل دی چھان کے دیکھو خالق دی کل کائنات ہے بے مثل جہان تے فقط منور لاجپال حسین دی ذات ہے مہربانی ذوالفقار بھائی لاجپال حسین دی ذات ہے اتنے میں ایک نا خصوصاً شعراء کرام واسطے کلام پیش کرنا چاہنا شاہ جی لفظاں تے خصوصی توجہ وقاص بھائی مجبور غریب کائنات اندر فاتر سلطان پخاندے ہیں استاد ساکی صاحب مجبور غریب کائنات اندر فاتر سلطان پخاندے ہیں قابض شفیق وزیر مشیر افسر نگران پخاندے مجبور غریب کائنات اندر فاتر سلطان پخاندے ہیں قابض شفیق وزیر مشیر افسر نگران پخاندے ہیں مشرک فاسق جابر قاتل صارف پردان پہ مجبور غریب کائنات اندر فاتر سلطان پخاندے ہیں قابض شفیق وزیر مشیر افسر نگران پخاندے ہیں مشرک فاسق جابر قاتل صارف پردان پخاندے ہیں نصرانی یہودی سکھ ہندو نصرانی یہودی سکھ ہندو بدھ مت ممبران پخاندے ہیں بے مت جے ماتا سینسو مت چینی انسان پہ
نصرانی یہودی سکھ ہندو بدھ مت ممبران پکاندے ہن بے مت جے ماتا سینٹو مت چینی انسان پکاندے چینی انسان پکاندے ہن صادق صابر سائل فائل مظلوم زبان پکاندے ہن عالم فاضل درویش ولی کل غوث زمان پکاندے ہن اسلام دے پیروکار صحیح صحب ایمان پکاندے گل ویکھنی ہے شاہ جی اسلام دے پیروکار صحیح صحب ایمان پکاندے ہن اسلام دے پیروکار صحیح صحب ایمان پکاندے ہن نوری ناری آبی خاکی شاہ زیشان پکاندے ہن گل مقدی قطن منور سائیں جناس دی گین نہیں کر سکدا اے رزق علی دے پتراں دا ہر جن سرکا مجبور غریب کے نات اندر فاتر سلطان پکاندے ہن قابض شفیق وزیر مشیر افسر نگران پکاندے ہن مشرک فاسق جابر قاتل سارق پردھان پکاندے ہن نصرانی یہودی سکھ ہندو استاد جی نصرانی یہودی سکھ ہندو بدھ مت ممبران پکاندے ہن بے مت جے ماتا سینٹو مت چینی انسان پکاندے ہن صادق صابر سائل فاہل مظلوم زبان پکاندے ہن عالم فاضل درویش ولی کل غوث زمان پکاندے ہن اسلام دے پیروکار صحیح صحب ایمان پکاندے ہن نوری ناری آبی خاکی شاہ زیشان پکاندے ہن گل مقدی قطن منور سائیں اجناس دی گین نہیں کر سکدا ہے رزق علی دے پتراں دا ہر جن سرکان پکاندے اس سے بہر جی کور کلام ایم ذوق بن گیا جی جنت پاک دے مالک نے زہرا دے راج دلارے بالکل جٹ کے کافی ہے جٹ کے لفظ ہوں سارے دوستوں کو سمجھ اسی جنت پاک دے مالک نے زہرا دے راج دلارے نور نبی فرزند علی نے حسن حسین پیارے تو ماتے ہے نظر کرم دی خالق انج فرمائی پیر حقانی تیلا سانے اندر عالم سارے چہرہ سینہ پاک حسن دا نالے پشت مبارک صورت جلوہ پاک نبی دا دس دے پاک نظارے بدن مبارک وانگ چمیلی سونا تے من مونا رنگ مبارک نانے ورگا دساں کی اس بارے بدن مبارک وانگ چمیلی سونا تے من مونا رنگ مبارک نانے ورگا دساں کی اس بارے شان امام حسین دی وکری جگ تو ڈھیر اچیری پاک حسین دے بوئے بے جو جنت دے بنجارے شان امام حسین دی وکری جگ تو ڈھیر اچیری پاک حسین دے بوئے بے جو جنت دے بنجارے پشت نبی دے کھیٹن لگ پہ شاہ سے پیر تمامی پشت نبی دے کھیٹن لگ پہ شاہ سے پیر تمامی موڑا بیکھ رہے ہیں استاد جی پشت نبی دے کھیٹن لگ پہ شاہ سے پیر تمامی جس کے بدلے کربل اندر ہو گئے کل پسارے جس دے بدلے کربل اندر ہو گئے کل پسارے پاک حسنین تے ظاہر منور پاک حسنین تے ظاہر منور کیتے جائیں جائیں جلوے ویلے نال مقدران دے چمکا گئے ہیں ستارے جنت پاک دے مالک نے زہرا دے راج دلارے سبحان اللہ سبحان مہربانی علی حق کے سنے آج میں جی سنی وہ سارے دوست سنے ہوئے تھے لیکن مختصر جی میں حاضر چلو اس سے غیر میں لے کے چل دے ہیں امام اول زمانے دا امام اول زمانے دا امام اول زمانے دا نبی سرور کوے پاکے علی حق علی حق علی حق علی حق امام اول زمانے دا
واہ جی امام اول زمانے دا امام اول زمانے دا نبی سرور کبے پاکے علی حق علی حق علی حق علی حق او پاگل ہے او جلا ہے او پاگل ہے او جلا ہے جنے ذہن وچ کوئی شک علی حق علی حق علی حق علی حق علی مولا علی یاگا علی شیر خدا بے شک اے مومن دا عقیدہ ہے اے مومن دا عقیدہ ہے علی ہے مرتضی بے شک اجازا تھے یو نعرہ اجازا تھے یو نعرہ کوئی شہر ہے یا کوئی چک ہے علی حق ہے علی حق ہے خاصا کسے علی ویر محمد ہے علی دا جگ دیوانہ ہے یہ درس کیاند ہے یارو علی دا حق علی دا حق علی دا حق گھرانہ ہے ولی بندے ولی بندے ولی بندے ولایت دی علی چاڑے چڑھ دھاکے علی حق علی حق علی حق جنتی رخ دے پتے دی علی دا نام جپتے دے جنتی رخ دے پتے دی علی دا نام جپتے دے سرا جنگل علی نانو سرا جنگل علی نانو سویرے شام جپتے دے نبی یاکھن علی مولا نبی یاکھن علی مولا اسے گل تے لگا ڈاکے علی حق علی حق علی حق علی حق مسلم دل دی تختی تے علی نانو پھبا کے لکھ اے مسلم دل دی تختی تے علی نانو پھبا کے لکھ اے میسج ہے منور دا تو ہے دردی عقیدت سکھ تو ہے دردی عقیدت سکھ علی ہن بابو ہاں مسلم زمانہ گھوم کے تاکے علی حق علی حق علی حق علی حق کیوں کہ ہر پھول تے کلی منے آئے علی شیر گلی منے آئے ہر پھول تے کلی منے آئے شاہ جی کافیت خصوصی توجہ ہر پھول تے ردیف نال چیک کرنا کافیت ہر پھول تے کلی منے آئے علی شیر گلی منے آئے نبی تے ار دلی منے آئے علی شیر گلی منے آئے کتب غوثہ تے ابدالاں لج پالاں تے لج پالاں حقیقی ہر ولی منے آئے علی شیر گلی منے آئے سرا جنگل سمندراں نے زمانے دے کلندراں نے ہر کوچے گلی منے آئے علی شیر گلی منے آئے علی شیر جلی منے آئے علی شیر گلی منے آئے ایک کل سے بے حجاباں نے نواباں دے نواباں نے کل سے بے حجاباں نے نواباں دے نواباں دے نواباں دے نواباں دے امام حق دلی منے آئے علی شیر گلی منے آئے علی شیر گلی منے آئے اور جنس ویکھ رہی ہیں علی شیر گلی منے آئے پکیزہ دل منور سائیں کنیزہ دل منور سائیں پکیزہ دل منور سائیں پکیزہ دل منور سائیں کنیزہ دل منور سائیں مومن بھی آگئے تو مومنہ بھی آگئے پکیزہ دل منور سائیں کنیزہ دل منور سائیں علی نو بس سلیم منے آئے علی شیر جلی منے علی نو بس سلیم منے آئے بالکل شارٹ کر دیں کیا بات ڈاکٹر صاحب کیا بات اللہ سے میں جناب ادھے ہی آ گیا اے میرے بھائیاں دا حکم آئی تے مولویاں تو ہن تے چل دے ہوگا تو ساکنا مولویاں دی مان لے اے جڑو کام ہونا جڑی آ سن دے پے تے لتاں پاونے نے چند شیر دوستان دی نظر انج نہیں کیندا چنگا کلام پڑھے مورتاں نے جڑا ہے سنائی نہیں اگلی گل سنتی ہن دی گل ہے نا کھا اے حکم خدا دا ہے واہ واہ کس سے بشر غریب دا حق نہ کھا اللہ دی سمجھ آ رہا ہے جی ہاں اور ایک ریتاڑی مار اس کا کوئی نہ پیا ذوالفقار بھائی نہ کھائے حکم خدا دا ہے کس سے بشر غریب دا حق نہ کھا پوی رزق حلال اچ مساوی جے اگر حرام دا شاکر نہ کھا توجہ نہ کھائے حکم خدا دا ہی کسے بشر غریب دا حق نہ کھا پوی
بڑی رزق حلال اچ ماسا بھی جے اگر حرام دا شک نہ کھا اور اپو ہنیاں نال منور سائیں تو کر کے قطن اناک نہ کھا کسے عربی اجمی کالے گورے وچ پا کے بھور فرق نہ کھا کسے کالے گورے عربی اجمی وچ پا کے بھور فرق نہ کھا اور کھا بندیا کھا پیارا سے کاندے جواب لکھنا ہے کھا بندیا کھا پیار رازق آندئی مٹھا رج کے صبر دا پھل کھا کھا بندیا کھا پیار رازق آندئی مٹھا رج کے صبر دا پھل کھا راج رزق حلال کما کے تو ایک واری نہیں ول ول کھا اور رب پاک دا پاک منور سائیں ہے فیصلہ پاک اٹل کا اگلی سطر سے کچھ بار بھائی فیصلہ ایتھے بیٹھے بھی ہو جانا میں پھر طرح سطرہ پڑھتا پیا کھا بندیا کھا پیا رازق آندئی مٹھا راج کے صبر دا پھل کھا راج رزق حلال کما کے تو ایک واری نہیں ول ول کھا رب پاک دا پاک منور سائیں ہے فیصلہ پاک اٹل کھا سرو دی دا فرض ادا کر کے روٹی کلبے نال تو رل ساجی مہربانی زندگی سرو دی دا فرض ادا کر کے روٹی کلبے نال تو رل کھا نہ پی تو بامے مفلس ہیں بامے ہیں تو بشر نواب نہ پی نہ پی تو بامے مفلس ہیں بامے ہیں تو بشر نواب نہ پی نہ پی تو بامے مفلس ہیں بامے ہیں تو بشر نواب نہ پی اگلے سطر تک خصوصی توجہ کیونکہ ڈیلے بھی تھوڑی جی ہوگی تو ڈیلے بھی کدی کدی چنگی ہوندی نہ پی تو بامے مفلس ہیں بامے ہیں تو بشر نواب نہ پی نہیں جی آ جاندہ اتھے لکھے ہویا ہے نہ پی تو بامے مفلس ہیں بامے ہیں تو بشر نواب نہ پی چلو اے بات سنا لینے سون کے سب پکا لیا حالا اے پکا لی تو موڑ اگلا سنا دس ہمیں نہیں تو میں آگا اڑا لینا غزل شاہ جی کاشف نو یاد کرا رہی ہاں جی طلوب ہو کے مخفف دیکھنا ماشاءاللہ طلوب ہو کے وفاداراں حبیباں دی پرخ کیتی طلوب ہو کے وفاداراں حبیباں دی پرخ کیتی بھائی کیا بات حبیباں نے طلوباں دے نصیباں دی پرخ ذوالفقار بھائی طلوب ہو کے وفاداراں حبیباں دی پرخ کیتی عمران بھائی حسن بھائی طلوب ہو کے وفاداراں حبیباں دی پرخ کیتی حبیباں نے طلوباں دے نصیباں دی پرخ کیتی وفا دے پیش خدمت رہے ہر دور حیاتی بھر وفا دے پیش خدمت رہے ہر دور حیاتی بھر جداں پھر کے زمانے چوں غریباں دی پرخ کیتی مہربانی میں پھر پڑھ دوں وفا تے پیش خدمت رہے ہر دور حیاتی بھر جداں پھر کے زمانے چوں غریباں دی پرخ کیتی استاد جی عروض طب تو نہ واقف کہ میرے طب لکھائی پھر دل اگلی سطر تے پتہ لگ جانا عروض طب تو نہ واقف کہ میرے طب لکھائی پھر دل میں سنگ کر کے طبیباں دی حق بندا ہے میں سنگ کر کے طبیباں دا جڑا اپنے آپ کو نہیں معاف کرتا میں سنگ کر کے طبیباں دی پرخ کیتی اور شعر اصل کلام شعر کہ ادب دے نات دبا نے 60% ادیب بن گئے واہ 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 کوئی شک نہیں
ادب دے نا تے تھپا نے کوئی شک نہیں 60% ادیب اج دے میں سنگ کر کے ادیباں دی واہ میں سنگ کر کے ادیباں کڑوا سچ جی کیا ادیباں دی پرکھ کیتی اور شعر ہے کہ جی اے ہے منافق یار دی الفت تو دشمن دا ظلم چنگا ہے منافق یار دی الفت تو دشمن دا ظلم چنگا ہے میں یاراں تے منور سائیں رقیباں دی پرکھ میں یاراں تے منور سائیں رقیباں دی پرکھ کیتی سبحان اللہ سبحان اللہ نال نال حسین دے نال ہونا ہے جائے منیا حسین لاجپال سونا ٹپا جی کیا نال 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 حسین دے نال ہونا ہے جائے منیا حسین لاجپال حسین دے نال ہونا ہے اور میں جیندے چہے او دی واسطے خصوصی میں ملک جی میں اون دے گل توک پائے گیا میں ماری نہ اندروں جائیں اون دے گل اون دے گل توک پائے گیا میں ماری نہ اندروں جائیں عمران بھائی ایک کلپا پڑھیا تو میں نے بھی یاد آ گیا کڑیاں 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 اے ریکارڈ نہ کرے کڑیاں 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 دل چ غبار چٹیا جداں اکھی وچ بھوئیں تے جڑیاں دل چ غبار چٹیا دوڑا سج دوڑا جی لاڑ بے شک لاڑ پر مفلس تھی دی اج لٹ دی پئی توقیر تے لاڑ ہن میں ویکھنا کیڑا بندہ سنے نہ آیا مشاعرہ لاڑ بے شک لاڑ پر مسلم تھی دی اج لٹ دی پئی توقیر تے لاڑ مجبور پیو دے ہاتھ تے لاڑ حالات دے کیندی ویر تے لاڑ اور لاڑ ماں دی تڑپتی ممتا تے ہم شیر تے بگدے نیر تے لاڑ بے جرم منور پہ مسلم کس دن جے لڑ سکتا ہے کشمیر تے بے جرم منور پہ مسلم کس دن اور حکم دے مطابق آخری شعر کہ سچی ماں دا کھیر اخیر پڑا کے سچی ماں دا کھیر اخیر پڑا کے اتفاق دی نگری لوٹ کے نفرت دا من وچ بوٹا لا کے الفت نو تھڈیوں پٹ کے سچی ماں دا کھیر اخیر پڑا کے اتفاق دی نگری لوٹ کے نفرت دا من وچ بوٹا لا کے الفت نو تھڈیوں پٹ کے معاشرہ پڑھیندا پیا تے معاشرہ ہی پڑھدا پیا الفت نو تھڈیوں پٹ کے کچی تند وانگو قرب دی تسبیح چوں یک لخت منور ترٹ کے ہکے ماں دی گود وچ کھیڈاں نالے بیٹھے ماں دی میا تو پھٹ اور زور داڑی ہونی چاہیے